کہتے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے۔ یار اسی دن رات نبی پاک دے حکم دی مخالفت کرنے اسی دن رات نبی پاک دیاں سنتاں دی مخالفت کرنے آؤ لوگو نبی پاک دے تابعدار بن جاؤ، نبی پاک دے فرما بردار بن جاؤ۔ اگر چاہندے ہو اللہ سانو جنت عطا کرے پھر نبی پاک دی تابعداری کرنی پہے گی، نبی پاک دی گل مننی پہے گی۔ توجہ کرنا، غور کرنا۔ ایک اور مثال ہے، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ سوہنی سوہنی تیری ہر ادا سونیا، کہو سبحان اللہ۔ سوہنی سوہنی تیری ہر ادا سونیا، فلکاں والے بھی کہیں مرحبا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، دوروں چل کے جو تیرے قریب آ گئے جنتی سن او خوش نصیب آ گئے، جسم چھلنی ہویا چمڑیاں لتھ گئیاں، من صدا مالیاں بن خطا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے۔ او اللہ داتا خالق و مالک جس مال کے ارض و سما نے آسمان نو نیلی شک بنایا، زمین نو فرش بنایا، ساری کائنات دا نظام چلایا ہے تو کلے پروردگار نے چلایا ہے۔ درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ حضرات آج دا اے تبلیغی و اصلاحی پروگرام محترم جناب فضیلت الشیخ حضرت مولانا اکرم سلفی صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے بھائی محترم جناب حاجی ارشد گجر صاحب انہوں نے اج دا اے تبلیغی و اصلاحی پروگرام دا انعقاد کیتا ہے، سجایا ہے اس محفل نو۔ دعا کرو اللہ پاک اج دا اے پروگرام سجانا کروانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ انشاءاللہ میرے تو بعد اج دی اس محفل دے مہمان خصوصی خطیب پاکستان، مبلغ اسلام،
حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ انہوں دا بڑا جاندار شاندار خطاب ہوئے گا، اور الحمدللہ تشریف لے آئے نے اللہ دی توفیق نال۔ تو بس چند منٹاں دی میری گفتگو، شیخ صاحب نے میرے ذمے عنوان لگایا ہے کہ آپ دی بات دی مخالفت، سنت دی مخالفت دی صدا کی، تو میں اس حوالے نال چند گزارشات تواڈے سامنے رکھاں گا، پوری مکمل توجہ دے نال سماعت فرماؤ۔ تانوں میں جگانا ہے انشاءاللہ، جگا تے انہاں بھی لینا ہے تانوں، بڑے ببر شیر خطیب نے ماشاءاللہ۔ دعا کرو اللہ پاک صحت والی، ایمان والی لمبی زندگی عطا فرمائے، دن رات ماشاءاللہ سفر کرنے والے اللہ پاک انہاں دا سفر قبول فرمائے، اللہ پاک تہاڈا ہونا قبول فرمائے۔ توجہ کرنا، قرآن پاک دا مطالعہ کرو، احادیث دا مطالعہ کرو۔ پہلیاں جنیاں بھی قوماں تے عذاب آئے، کسے قوم تے ہوا دا عذاب آیا، کسے قوم تے پانی دا عذاب آیا، اور کسے قوم تے زلزلیاں دا عذاب آیا، اور کئی بستیاں اللہ پاک نے آسمان والے جا کے زمین اندر تنسا دیتا، اے عذاب آیا، اور کئیاں دیاں شکلاں باندراں ورگیاں بن گئیاں، کئی خنزیر بن گئے۔ انہاں لوگاں تے عذاب کیوں آئے؟ کیا اے لوگ اللہ نو مندے نہیں سن؟ سارے ہی مندے سن، پھر عذاب کیوں آئے؟ جی میں اللہ دے نبی اللہ نو منوانا چاہتے سن، اویں انہاں قوماں نے منیا نہیں، اللہ پاک نے پھر انہاں تے طرح طرح دے عذاب نازل کیتے، اللہ پاک نے انہاں تے طرح طرح دیاں مصیبتاں نازل کیتیاں۔ آؤ توجہ فرمانا، جنہاں لوگاں اللہ اور اس دے رسول دے حکم دی مخالفت کیتی، سنت دی مخالفت کیتی، اللہ پاک انہاں نو کس سزا اندر مبتلا کیتا۔ آؤ اللہ دا قرآن سماعت فرماؤ۔ اللہ پاک نے اعلان فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ ایسے لوگاں نو ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ اور اس دے رسول دے حکم دا الٹ کر دینے، کتے ایسا نہ ہوئے اللہ انہاں لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے، یا پھر اللہ انہاں لوگاں تے کو پاری مصیبت نہ نازل کر دے۔ توجہ فرمانا مصطفیٰ کریم دے غلاموں، غور کر دے جانا۔ لو میں پہلی مثال تواڈے سامنے بیان کرا، صحیح مسلم دی حدیث ہے، حضرت سلمان رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، آکھتے نے نبی پاک نے ایک بندے نو دیکھیا، آپ نے ایک بندے نو دیکھیا کھبے ہاتھ نال کھانا کھا رہے ہیں، کھبے ہاتھ نال کھانا کھا رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او اللہ دے بندے کھبے ہاتھ نال کھانا نہ کھا، توجہ کرنا، کھبے ہاتھ نال کھانا نہ کھا، سجے ہاتھ نال کھانا کھا۔ کھبے ہاتھ نال شیطان کھاندا ہے، کھبے ہاتھ نال کھانا نہ کھا۔ اللہ اللہ تے متکبرانہ انداز اندر کہندا ہے، آکھدا سجا ہاتھ میرا کم نہیں کردا۔ توجہ کرنا، میری بات غور کرنا حضرات، او دا سجا ہاتھ بالکل درست ہے، او دا سجا ہاتھ بالکل ٹھیک ہے، تے نبی پاک نو کہن لگا میرا سجا ہاتھ کم نہیں کردا۔ جناب اینی گل کرن دی دیر ہے اللہ پاک نے او دی سجی سیڑ نو فالج پا دیتا، ساری زندگی اپنا سجا ہاتھ منہ تک اٹھاندا رہیا، او دا سجا ہاتھ منہ تک نہیں اٹھ سکیا، کیوں نے نبی پاک دے سنت دی مخالفت کیتی ہے۔ او لوگو اج معاشرہ پھری دے، اج لوگاں نو دیکھی دے یار بڑے بڑے پڑھے لکھے لوگ اللہ دی قسم چائے کھبے ہاتھ نال تے سجے ہاتھ نال جناب سگریٹ پکڑی ہے، اللہ اللہ
اللہ دی قسم نبی پاک دا یہ طریقہ آپ دی یہ سنت ہے جڑا بندہ جناب کھانا کھائے بسم اللہ پڑھ کے کھائے سجے ہاتھ نال کھائے تے اپنے اگوں کھائے اللہ اللہ اے میرے پیغمبر دی سنت ہے اس سنت تے عمل کرے گا اللہ راضی ہو جان گے کیونکہ تو نبی پاک دی تابعداری کیتی ہے تو نبی پاک دی فرما برداری کیتی ہے اللہ اللہ توجہ کرنا غور کرنا پاک نبی دے تابع ہو جا جے تو جنت جانا فتبعونی یحببکم اللہ کہے رسول ربانا آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی تے سنو آواز محمدی جو لڑ لگیاں سو تر گئیاں اور کہہ دو سبحان اللہ ذرا مجمع گونج جانا چاہیے کہو سبحان اللہ خطیب صاحب نو بھی پتہ لگے کہ بندے بیٹھے نے ذرا کہو سبحان اللہ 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 میں قربان جاوا جو لڑ لگیاں سو تر گئیاں تے او پار سلامت گئیاں جنا اس نگر وچ جاتی بائی تے او گناہگار نہ رہیاں جنا روح گردانی کیتی تے کم کیتے من مانی او کدی نہ پار سلامت گئیاں تے غرق ہویاں بچ پانی آؤ لوگوں نبی پاک دی تابعداری کرو نبی پاک دی سنت دی مخالفت نہ کرو اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ ایسے لوگوں ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ اور اس دے رسول دے حکم دا الٹ کر دینے کہتے ایسا نہ ہوئے اللہ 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 اونا تے کو پاری مصیبت نازل کر دے یا پھر اللہ اونا لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے توجہ فرمانا مصطفیٰ کریم دے غلاموں غور کر دے جانا اللہ اللہ حضرات ایک اور حدیث سے توجہ کرنا ایک اور مثال دینی چاہنا رات اے بھی مسند ابی یعلا اندر بات موجود ہے کر سبق کے تشریف لے آؤ توجہ کرنا غور کرنا یہ مسند ابی یعلا اندر بات موجود ہے نبی پاک نے اپنے ایک صحابی نو بلایا آکھے میرے صحابی آ میری گل سن نبی دا یار نبی پاک دے کول آیا نبی پاک نے فرمایا آکھے میرے صحابی انج کر جا فلانی بستی اندر فلانے جناب ڈیرے تے جا فلانے پنڈ
پنڈ اندر جا اوتھے ایک چودھری رہندا ہے سردار رہندا ہے اونوں بلا کے لیا کہ تانوں اللہ دے نبی بلا رہے نے اللہ نبی پاک دا یار چلدا اس چودھری دے ڈیرے تے گیا اس چودھری دے گھر دا جا کے دروازہ کھٹکھٹایا یار توجہ میری طرف کرنا چودھری دا دروازہ کھٹکھٹایا نبی پاک دا یار کہندا ہے آکھدا ہے چودھری صاحب تانوں اللہ دے نبی بلا رہے نے تانوں اللہ دے نبی بلا رہے نے تے چودھری صاحب کہندے نے آکھدے نے کیڑا نبی کیڑا اللہ مٹی دا اللہ پتھر دا اللہ لوہے دا اللہ کس اللہ دی گل پیا کرنا ہے یار جدوں نبی پاک دا قاصد پیغام لے کے اگلے بندے کول جاندا ہے اگلا بندہ سمجھ جاندا ہے اے پیغام نبی پاک دا نہیں اے پیغام اللہ دا پیغام ہے توجہ کرنا غور کرنا ہن اینی گل کیتی نبی پاک دا یار ٹوٹیا دل لے کے نبی پاک دے کول آیا آن کے کہندا ہے اللہ دے سونے نبی اونے تہاڈی بھی توہین کیتی ہے اللہ دی بھی گستاخی کیتی ہے اللہ نبی پاک نے فرمایا آکھیا میرے صحابی انج کر جا ایک دفعہ پھر جا توجہ میری طرف کرنا نبی پاک نے فرمایا میرے صحابی جا ایک دفعہ پھر جا انہوں جا کے دعوت دے نبی دا یار جناب دوسری دفعہ گیا ہے جا کے دعوت دیتی ہے اللہ چودھری صاحب دروازے تو باہر آئے نے نبی دا یار کہندے آخدہ ہے تو اللہ دے نبی بلا رہے نے آخدہ ہے کیڑا نبی کیڑا اللہ او ہوئی متکبران دا انداز آخدہ ہے کیڑا نبی کیڑا اللہ حضرات مٹی دا اللہ پتھر دا اللہ لوہے دا اللہ کس اللہ دی گل پیا کرنا ہے یار نبی پاک دا صحابی پھر مڑیا تے واپس آ جاندہ ہے نبی پاک نو ساری گل سنائی نبی پاک نے آکھیا میرے صحابی جا ایک دفعہ پھر جا کے انہوں پیغام دے نبی دا یار تیسری دفعہ گیا جا کے دروازہ کھٹکھٹایا اللہ اور جناب چودھری صاحب بار آئے نے نبی دا صحابی کہندے میں اس طرح کر کے کھڑا ہوا دروازہ کھٹکھٹا کے میں پیچھے ہو کے کھڑا ہو گیا تے انہیں پھر دوبارہ متکبرانہ انداز اندر آکھیا کیڑا نبی کیڑا اللہ مٹی دا اللہ پتھر دا اللہ لوہے دا اللہ کس اللہ دی گل پیا کرنا ہے نبی دا یار کہندے آسمان تے کوئی بدل نہیں ایک بدلی دا ٹکڑا آیا او دے وچوں بجلی گڑکی سدھی چودھری دے سر تے پئی او دا سر اڑا کر کے لے گئی او دا سر کیوں اڑیا انہیں نبی پاک دے حکم دی مخالفت کی تھی نبی پاک دی بات دا الٹ کیتا ہے اللہ پاک دا قرآن بھی ایہو گل کہہ رہے ہیں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ فرمایا ایسے لوگوں ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ اور اس دے رسول دے حکم دا الٹ کر دینے کہتے ایسا نہ ہوئے اللہ انہا لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے یار اسی دن رات نبی پاک دے حکم دی مخالفت کرنے اسی دن رات نبی پاک دیا سنتاں دی مخالفت کرنے آؤ لوگوں نبی پاک دے تابعدار بن جاؤ نبی پاک دے فرما بردار بن جاؤ اگر چاہندے ہو اللہ سانو جنت عطا کرے پھر نبی پاک دی تابعداری کرنی پہے گی نبی پاک دی گل مننی پہے گی توجہ کرنا غور کرنا ایک اور مثال ہے یہ بھی صحیح مسلم دے اندروں پڑھنا چاہنا نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جناب کس پیغمبر نے فرمایا سونے مکھڑے والے پیغمبر نے فرمایا جتوں میرا پیغمبر گزر جاندے جناب خوشبوواں دے ہلے آن لگ جاندے اے منو پائی نے فرمائش کی تھی تے دی فرمائش پوری کر دینا چاہنا توجہ کرنا میرا نبی کیڑا نبی جس
جس گلی دے وچوں داخل ہو جاندا ہے جناب اتوں خوشبوواں دے ہلے آن لگ جاندے اللہ اللہ خوشبوواں دس دیاں نے جتھوں آقا گزر جاوے کہہ دیو یار ذرا گج کے کہو محفل سن دیو کہ نہیں کہ پہلی سنی جے کہو ذرا گج کے سبحان اللہ خوشبوواں دس دیاں نے جتھوں آقا گزر جاوے تک تک کے مدنوں دل یاراں دا ٹھر جاوے تک تک کے مدنی نو دل یاراں دا ٹھر جاوے ریشم تھی ود او دے ہتھاں دیا تلیاں تک تک مل دیاں بیماراں نو تسلیاں دکھی دلاں دا علاج سونا دکھی دلاں دا علاج سونا ہس ہس کے کر دائے خوشبوواں دس دیاں نے جتھوں آقا گزر جاوے چہرے تے ایویں جویں سورج دوڑ دا کر کے اشارہ سونا چن نوں سی توڑ دا کر کے اشارہ سونا چن نوں سی توڑ دا آسماناں دا چن لوگو آسماناں دا چن ویرے ہو ساڈے چن اتے مردا اے خوشبوواں دس دیاں نے جتھوں آقا گزر جاوے اللہ اللہ میں قربان جاواں مصطفیٰ کریم دے غلاموں حضرات سے مسلم دی حدیث پڑھنا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جناب تبوک دے میدان تو واپسی تے جناب لوگ واپسی کی تھی لوگاں نے تے نبی پاک نے فرمایا لوگوں آج رات بڑی تیز اندھیری آئے گی کوئی بندہ اندھیری دے دوران کھڑا نہ ہوئے جدے کول اونٹ نے اپنے اونٹ دیاں مہاراں پکڑ کے بیٹھ جائے جدے کول ہور سواری ہے اپنے سواری دیاں مہاراں پکڑ کے بیٹھ جائے جناب جدے کول کچھ بھی نہیں اونجی بیٹھ جائے توجہ کرنا غور کرنا یار اندھیری آئی نہیں تے میرے پیغمبر نے اندھیری آن دی خبر پہلوں دیتی ہے ایک سوال پیدا ہوتا ہے اندھیری آئی نہیں میرے پیغمبر تے غیب جان دے میرے پیغمبر واقعی غیب نہیں جان دے جو اللہ میرے پیغمبر نو دس دے او میرا سونا اگے لوگاں نو دس دے قرآن کہہ رہے ہیں فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى وَالنَّجْمِ إِذَا هَوَى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ اللہ میرے پیغمبر نے اللہ دے دسن دے مطابق دسیا آکھیا لوگوں آج رات بڑی تیز اندھیری آئے گی سارے غلام ساری نبی نو منن والے سارے غلاماں نے نبی پاک دی گل منی جدو اندھیری آئی ہے اندھیری دے دوران سارے لوگ بیٹھ گئے اللہ اللہ سارے غلاماں نے گل من لئی تے ایک بندے دے دل
اندر پتہ نہیں کی خیال آیا، جدو اندھیری آئی ہے تے اندھیری دے دوران اٹھ کے کھڑا ہو جاندہ ہے۔ اللہ اللہ، اندھیری نے تبوک دے میدان تو چکیا تے بنو تے قبیلے دے پہاڑا تے جا کے سٹیا۔ اللہ اللہ، جناب بندے دیاں پسلیاں بھی ٹوٹ گئیاں، بندے دیاں لتاں بھی ٹوٹ گئیاں۔ اے بڑی بھاری مصیبت آ گئی۔ حضرات بھاری مصیبت کیوں آئی؟ نبی پاک دے حکم دی کی ہوئی؟ مخالفت ہوگی، نبی پاک دی گل نہ منی۔ حضرات آج اسی نہیں کہنے اسی عاشق رسولہ، سانو نبی نال بڑی محبت ہے، سانو نبی نال بڑا پیار ہے، سانو نبی نال بڑی محبت ہے۔ اللہ اللہ جناب، نبی نال محبت دے پھوکے دعوے نہیں ہونے چاہیے دے، محبت کر کے وکھانی چاہیے دیئے۔ اللہ اللہ، غور فرمانا، توجہ کرنا، جناب آپ دی سنت نال پیار کر، جناب آپ دیاں اداواں نال پیار کر، توجہ کرنا، غور کرنا۔ فرمایا دیکھو اس نے نبی پاک دی جناب سنت دی مخالفت کی تھی، آپ دی حدیث دا الٹ کیتا، آپ دی بات نہ منی، بڑی بھاری مصیبت آ گئی۔ اللہ دا قرآن فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ آؤ لوگو، نبی پاک دی سنت دی مخالفت نہ کرو۔ اللہ اللہ، میں ایک اور حدیث پڑھنی چاہنا ماں، اے صحیح بخاری دی حدیث ہے۔ نبی پاک دے کولنا جدو لوگ مسلمان ہوندے تے آپ دے کول لوگ آندے، وفد آندے نا، تے آپ اونا دے نام پوچھ دے۔ کی پوچھ دے؟ بولو یار، نام پوچھ دے۔ تے جدے نام دا معنی اچھا نہ ہوندہ، نبی پاک او دا نام تبدیل کر دیں دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا جناب، اے میرے پیغمبر دی روٹین سی، جدو کوئی مسلمان ہون واسطے آندے تے آپ اونا دے نام پوچھ دے۔ حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ آخدے نے میرے دادے کو نبی پاک نے نام پوچھیا کہ بزرگو تہاڈا نام کی ہے؟ بزرگ کہیں دے نے میرا نام حزن ہے۔ حزن دا معنی ہوندا ہے غم، پریشانی۔ نبی پاک نے فرمایا بزرگو میں تہاڈا نام سہل نہ رکھ دیا۔ سہل دا معنی ہوندا ہے آسانی، ہر کام وچ آسانی۔ تے بابا جی پتہ کی کہندے؟ نہیں، میرا نام اوہو ہی رہن دیو جڑا میرے باپ دادے نے رکھے ہے۔ پیارے بھائیو، اس نام دی جناب پھر کنی نحوست ہوئی، توجہ کرنا۔ برے نام دی بڑی نحوست ہے، برے نام دی بڑی نحوست ہے۔ جدوں معنی اچھا نہ ہوئے جس نام دا، اپنا نام تبدیل کر لو۔ حضرات انہیں نبی پاک دی گل نہ منی۔ حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ آخدے نے جب تک ساڈا دادا زندہ رہا، ساڈے خاندان دے اندروں مصیبتاں گئیاں ہی نہیں، ساڈے خاندان دے اندروں پریشانیاں گئیاں نہیں۔ پتہ کی چلیا لوگوں، اچھے نام دا جناب بڑا فائدہ ہوندا ہے تے برے معنی دا جناب بڑا نقصان ہے۔ غور کرنا، توجہ کرنا۔ اللہ دا قرآن اعلان فرما رہے، فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ ایسے لوگوں ڈر جانا چاہیے جڑے لوگ اللہ اور اس دے رسول دے حکم دا الٹ کر دینے، کہتے ایسا نہ ہوئے اللہ ان لوگاں تے کو دردناک عذاب نہ نازل کر دے، یا
پھر اللہ انہاں لوگاں تے کو پاری مصیبت نہ نازل کر دے۔ لو ایک اور مثال شیخ صاحب دے آن تک میں جناب اپنے بیان نو جاری رکھاں گا، جدوں آن گے اللہ اللہ توجہ کرنا، میں انشاءاللہ اپنا بیان موقع دیاں گا، توجہ کرنا، غور کرنا۔ لو میری آخری گل ہے جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے جناب ایک بندے نو دیکھیا، انہیں مسجد اندر اذان سنیے، اذان سنیے تے مسجد چو باہر جا رہے ہیں۔ مسجد اندر ہوو اذان سن لو تے کی کرنا ہے؟ نماز پڑھ کے جانی۔ کی کرنا ہے؟ نماز پڑھ کے جانی۔ اگر بہتی مجبوری ہوئے تو بندہ جا سکتا ہے، بہتی مجبوری ہوئے تو بندہ جا سکتا ہے۔ اللہ اکبر۔ اگر بندے نو مجبوری نہیں، کوئی کام نہیں، جان بوجھ کے اذان سن کے مسجد چ باہر جاندا ہے تو میرے پیارے بھائیوں انہیں نبی پاک دی مخالفت کی تھی۔ گل مختصر، گل مکان لگا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے انہوں آکھیا بھئی نماز پڑھ کے جا بھئی، انہیں نبی پاک دی گل نہ منی، مسجد چو نکلیا، تھوڑی دور گیا، ٹھیڑا لگیا، گریا تے لت ٹوٹ گئی۔ جدو لت ٹوٹی ساری زندگی اپنی جناب لت دا علاج کرواندا رہا، او دی لت درست نہ ہوئی، کیوں؟ انہیں نبی پاک دی بات دی مخالفت کی تھی۔ اللہ پاک سانو نبی پاک دا تابعدار بنائے، آپ دا فرما بردار بنائے۔ اللہ پاک دے کولوں دعا ہے جو کچھ میں بیان کیتا ہے اللہ میرے سمیت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔